خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں نبی دے حسن و جمال ورگا کسے دا حسن و جمال کوئی نہیں بڑا پیار تے محبت والا جملہ آ گیا ہے سوال پوچھیا اماں حلیمہ سوال پوچھیا اماں حلیمہ میرے نبی تو کوئی ڈھیر سونا جواب ملیا عدیم کملا جواب ملیا عدیم کملا کسے نے جمیا او بال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں بڑا پیار تے محبت والا جملہ سن کے دایا نہ کریا جے پیار تے محبت نال سینے دا زور لا کے با آواز بلند سبحان اللہ کہہ دینا میں پیار تے محبت دے نال کہنا چاہنا ہزار یوسف دے چان والے ہزار یوسف دے چان والے کروڑ موسیٰ دے منن والے کروڑ موسیٰ دے منن والے نبی دے امتی بلال ورگا کسے دا امتی بلال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں کوئی بھاوے ملا تے بھاوے پیرے کوئی بھاوے ملا تے بھاوے پیرے کوئی بھاوے دشمن تے بھاوے ویرے کوئی بھاوے دشمن تے بھاوے ویرے جو نبی دی سنت تو ہٹ کے کھاوے کسے دا کھادا حلال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں اس کلام دا آخری جملہ ہے پیار تے محبت کر دینا اللہ اکبر کبیرہ میں اس کلام دا آخری جملہ پڑھ کے اس تو بعد شان عمر فاروق تے چند جملے پیش کرانگا عائشہ پیاری حفصہ پیاری خدیجہ پیاری عائشہ پیاری حسن پیارے حسین پیارے خدیجہ پیاری حفصہ پیاری حسین پیارے علی پیارے نبی دے اہلو عیال ورگا نبی دے اہلو عیال ورگا کسے دا اہلو عیال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں